زبان درازیاں کرے میرے ابیرہ توجہ کرنا دراؤ اور لوگو حضرت عمر کون عمر بیت المقدس دی طرف ٹور پینے تے چل دیاں کدی عمر سواری تے سوار ہو جام دینے تے کدی غلام سواری تے سوار ہو جام داوے میرے ابیرہ سفر ہو رہے آوے تے جدوں بیت المقدس دے لوگ جڑے نے بڑے بڑے سردار سامنے بیٹھے ہوئے نے باری آ گئی ہے غلام دی غلام سواری تے سوار ہون دی باری آ گئی ہے تے غلام کہندہ عمر جی تسی بیٹھ جاؤ اے لوگ کی کہنگے فرمایا پتہ نہیں لوگ کی کہنگے میں قیامت نو اپنا حساب بھی دینا میں تیری باری آ گئی سواری تے بیٹھ جاؤ اے جو غلام سواری تے بیٹھے آوے عمر نے مہارا ہاتھ دے اندر پھڑ لئیاں نے میرے ابیراؤ او وقت یاد پیا آمدہ ہے جدوں سرکار عمر دے ہاتھ وچ مدینے تو فلسطین تائیں ہر شار عمر دے ہاتھ وچ ہزاراں لکھاں فوجاں دی کتار عمر دے ہاتھ وچ پر نوکر ہے سواری تے مہار عمر دے ہاتھ وچ رضی اللہ تعالی عنہ اج سواری دی مہار پھڑیے نوجوانوں عمر جا رہے نے سامنے بیت المقدس اے سارے سردار بیٹھے نے تے آمدے نے اوے ویکھو مسلمان نام دا حکمران آ رہے آجے اوے ویکھو عمر سواری تے سواروں کے آ رہے آوے اوے کسے آواز لائیے اوے نانا سردارو اور جڑا اوپر بیٹھاوے عمر نہیں جے جنہیں مہار پھڑیے اے عمر بن خطاب جے اے 22 لاکھ مربع میل دا حکمران جے اور جدو اے نانے سنے آمیں تے ایک بولن والا پتہ کی آمدہ حاضر اللذی رجلن نجدو فی کتابنا آمدہ اللہ دی قسم اے ہوئی عمر جے اے ہوئی سچا عمر جے اے دا ذکر اساں اپنی تراب دے اندر پڑے آوے اے غلام نو عزت دے وے گا اے غلام نو سواری تے سوار کرے گا اے نوجوانوں اکثر میں نو لوگ شکوا کر دینے حضرت جی اسی غلام نوکرہ ایک جگہ تے اسی کام کرنے آؤ تے ساڑا مالک زبان درازیاں کر داوے رانو گالیاں کھڑ داوے اے نوکرام دا عدب کرنا حضرت عمر دی سنت جڑے غلام ہوندے نے انہاں نو چڑکیا نہ کر گالیاں نہ دیا کرنا اے جڑے غلام ہوندے نے حضرات توجہ انہاں دیاں دعاواں اللہ رد نہیں جے کردا اپنے ملازمہ دے نال ظلم نہ کریا کر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی آئے نے اے سارے حیران ہو جاندے نے اور ناکھیا اے ہوئی عمر بن خطاب اے اس عمر دی ادا دی وجہ تو اللہ نے بیت المقدس دیاں فتح عطا کر دیتیاں خود مہار ہاتھ اندر تے غلام سواری تے سوار عدل انہوں کیا